اور اس قوم کی تسی قسمت دیکھو، جس دن حضور دنیا تو پردہ فرما رہے ہیں اس دن ماشاءاللہ جشن منا رہے ہیں، جنڈیاں لا رہے ہیں، ڈھول بجا رہے ہیں، بھنگڑے پا رہے ہیں۔ اور میرے آقا علیہ السلام نے پیٹ تے پتھر بنے، صحابی پوچھا یا رسول اللہ بیلنس برابر کرن واسطے پتھر بنے ہیں؟ حضور نے فرمایا تو ایک بنے میں دو بنے۔ ربیع الاول صرف اور صرف آقا علیہ السلام دی ولادت باسعادت دا مہینہ نہیں، بلکہ آپ صلی اللہ علیہ وسلم اس دنیا تو پردہ فرما گئے تے مہینہ ربیع الاول، آپ نے اللہ دے دین واسطے ہجرت فرمائی تے مہینہ ربیع الاول، اللہ پاک نے آپ نو ختم نبوت دا تاج پہنایا تے مہینہ ربیع الاول۔ اور کچھ دنوں دے بعد تسی دیکھو گے اشتہار بھی ہون گے، جلسے بھی ہون گے، تصویراں بھی ہون گیاں، کچھ لوگ جھنڈیاں لان گے، کچھ لوگ دیگاں پکان گے، کچھ لوگ لنگر پکان گے، اور کھا پی کے گھر بہ جان گے۔ آقا علیہ السلام دی ولادت خوشی دا موقع ہے، اور کون وہ منکر ہے جس نو حضور دی خوشی نہیں؟ فرشتے خوش، اللہ خوش، حوراں خوش، غلمان خوش، عواماں خوش، فضاماں خوش، صحرا خوش، دریا خوش، جنگل بیابان خوش، دن رات شام و سحر ہر چیز نو خوشی ہے، چونکہ ولادت خوشی دی چیز ہے۔ اور ساڈے مسلمانہ بلکہ مسلمانہ دے مقتدا حضرات نے خوشی والی چیز پھڑ لئی، امتحان والی چیزاں چھڑ دیتیاں۔ سیرت دے اندر امتحان ہے، ہجرت دے اندر بولو امتحان ہے، اور شہادت دے اندر امتحان ہے۔ اور آقا علیہ السلام دی مبارک رحلت اور رخصتی دے اندر سب تو بڑا امتحان ہے کہ کائنات دے مومنہ دی ماں، سیدہ ماں، طیبہ ماں، طاہرہ ماں، عابدہ ماں، زاہدہ ماں، زکیہ ماں، مزکیہ ماں، پردادار ماں، حیادار ماں، وفادار ماں، دیندار ماں، تہجد گزار ماں، اور جنت دی عورتاں دی سردار ماں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آقا علیہ السلام دے رخصت ہو جانتے کیا فرما رہی نے؟ صبت علی مصائب لو انہا، میرے تے او مصیبتاں دے پہاڑ ٹوٹ پے، صبت علی الایام سرن لیالیا، اگر میں اے مصیبتاں دے پہاڑ دناں تے پا دیندی، دن دن نہ رہندے، دن راتاں بن جاندیاں، اور میرے تے او مصیبتاں دے پہاڑ ٹوٹے، اگر میں فصلاں تے پا دیندی او خشک ہو جاندیاں، اگر درختاں تے پا دیندی انہاں دے پتے جھڑ جاندے۔ اور سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہ کیا فرما رہی نے؟ قد ازلم المدینہ، دن سی، سورج سی، دوپہر دا وقت سخت دھوپ سی، لیکن حضور تشریف لے گئے، قد ازلم المدینہ، مدینے دے اندر ہنیرا چھا گیا سی۔ اور حضرت بلال رضی اللہ عنہ کی کہہ رہے ہیں یا لیتنی لم تلدنی امی، اے کاش میری ماں تو میں نو جایا ہی نہ ہوندا، میں دن دیکھدا ہی نہ۔ ایک صحابی بکریاں چران والا بکریاں چرا رہے ہے، اور دوسرے صحابی نے اس نو دسیا کہ حضور دنیا تو پردہ فرما گئے، اے 12 ربیع الاول ہے، اور صحابی نے ہاتھ اٹھائے،
کدی کوئی اپنی نعمت ملی ہوئی گمانا نہیں چاہتا. کہندے نے نا دند گئے تے سواد گیا، اکھاں گئیاں تے جہان گیا. ہاتھ اٹھائے، یا اللہ میریاں اکھاں دا نور واپس لے لے. دوسرے صحابی نے کندھے تے ہاتھ رکھیا، کی کہہ رہے ہو؟ انہاں کہا اگر حضور نو نہیں دیکھنا تے انہاں اکھاں نال کینوں دیکھنا ہے؟ اتنا غم ہے، اتنا بوجھ ہے، اتنی پریشانی ہے. اور مدینے دے قریب آئے، اکھاں تے ہاتھ رکھیا اور عرض کی تھی، یا اللہ تیرے کو دعا منگی سی کہ اگر تیرا محبوب نظر نہ آوے میں کسے نو دیکھ کے اور کرنا کی ہے، میریاں اکھاں واپس لے لے. اکھاں تو ہاتھ اٹھایا تے اکھاں دا نور جا چکے سی. یہ چیزاں نبی الاول بیان کیوں نہیں ہوندیاں؟ غم ہے، امتحان ہے، پریشانی ہے. اور آقا علیہ السلام دی ہجرت ربیع الاول کیوں بیان نہیں ہوندی؟ کہ اللہ دی توحید واسطے مکہ چھوڑنا پیا، بیت اللہ چھوڑنا پیا. آقا علیہ السلام نے حضرت بڑے الفاظ فرمائے، ما ترکتک ابدا، اے اللہ دے گھر بیت اللہ میں تینوں کدی نہ چھڑدا. اگر میری قوم مینوں تنگ نہ کر دی، میری قوم مینوں تانے نہ دیندی، میری قوم مینوں ساحر مجنون دیوانہ نہ کہندی، میری قوم میری کمر تے گندے اٹھ دیاں اوجڑیاں نہ سٹ دی، میری قوم مینوں گالیاں نہ دیندی، اللہ دے گھر مار رہی تو احسن من بیت ربی، اے میرے رب دے گھر تیرے تو سونا گھر میں کوئی نہیں دیکھیا. پر میں تینوں اللہ دی توحید واسطے چھڑ کے جا رہا. میں مکہ چھڑ سکنا، قبیلہ چھڑ سکنا، برادری چھڑ سکنا، پر اللہ دے گھر گواہ رہنا میں اللہ دی توحید او نہیں چھڑ سکتا. کیوں؟ ہجرت حضور نے کی تھی توحید واسطے سی. اے بیان کیوں نہیں ہوندا؟ امتحان ہے. کون کہندے حضور دی صورت اور ولادت دا ذکر نہ کرو؟ اے میں ربیع الاول دا پورا مہینہ ذکر کرنا ہے. صبح کرو، دوپہر کرو، شام کرو، رات کرو، دن کرو، گرمی کرو، سردی کرو، بہار خزاں وچ کرو، ہر دم ہر پل ہر سانس کرو، لیکن حضور دی سیرت کا تذکرہ کیوں نہیں؟ امتحان ہے. سیرت بیان ہوئی، پہلا پتھر ابو لہب نے ماریا. اللہ نے قرآن پاک جواب دیتا، تبت یدا ابی لہب و تب. ابو لہب نے کیسی نا، الیاذ باللہ، استغفر اللہ، توبہ توبہ. اے محمد تیرے ہاتھ ٹوٹ جان، سانو اسے واسطے سدیا سی بھئی اللہ ہی مشکل کشا ہے، اللہ ہی حاجت روا ہے، اللہ ہی کار ساز ہے، اللہ ہی دستگیر ہے، اللہ ہی لجپال ہے، سانو اسے واسطے سدیا سی. اللہ نے فرمایا سونے تو جواب نہ دے، جواب میں آپ دینا. اللہ نے فرمایا ابو لہب دے ہاتھ ٹوٹ جان. نہ اس دا حسن اس دے کم آیا، نہ اس دا قریشی ہونا اس دے کم آیا، نہ نبی علیہ السلام دا رشتہ دار ہونا اس دے کم آیا. ما اغنا عنہ مالہ وما کسب، نہ اس دا مال اس دے کم آیا، نہ اس دی کمائی اس دے کم آئی، نہ اس دی بیوی فی جیدہا حبل من مسد، دنیا تے او دی گردن وچ وٹی ہوئی رسی پے گئی سی. اللہ کہتے نے آخرت وچ او دی گردن جہنم دی رسی پاواں گا. جویں اٹھ نو نکیل نہیں پاندے، تسی جان دے ہو
اٹھ لوگ لے وے دے اٹھ انہوں نک چ نکے اللہ کہندے میں ابو لہب نو جہنم دی نکیل پاواں گا کیوں انہیں میرا نام لین تے میرے محبوب نو تانا دیتا ہے اے چیزاں کیوں بیان نہیں ہوندیاں ربیع الاول وچ امتحان ہے اور امتحان دے نیڑے تے اس قوم جانا نہیں کھان پین دا ہون اعلان کرو انشاءاللہ 4 کنال نہیں 4 کلے بھی بھر جان گے ادیگاں دا اعلان کرو توبہ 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 اللہ دی پناہ پتہ نہیں لوگوں کو خوشبو آ جاندی ہے تے مولوی دا دماغ فیل ہویا ہے او دا پیٹ کوئی نہیں وہ کہندے قوم دیاں موجاں اسی بھی کر لینے سانو کی ہے اس کا بابر بحیث کوش کے عالم دوبارہ نیست اے جہان مٹھا اگلا جہان کس ڈٹھا لوگ کہندے پہلے پیٹ پوجا پھر کم دوجا مولوی کی کرے میں عرض کر رہے ہاں آقا علیہ السلام دی ولادت بھی برحق حضور علیہ السلام دی سیرت بھی ہجرت بھی